والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك محمد کی غلامی صلی اللہ دین حق کی شرط اول ہے، اور اگر اسی میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے، اور اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ حضرات گرامی، آج دا عظیم الشان درس قرآن و حدیث جس دے اندر میرے تو بعد استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی مفصل اور مدلل بیان فرمان گے۔ میں دعا کرنا اللہ پاک ساڈا اس مقام تے جمع ہونا ساڈے واسطے باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے۔ میرے ذمہ محترم بھائی عمر فاروق صاحب نے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال مضمون لگایا۔ حضرات، ایک ہندی ہے سورت اور ایک ہندی ہے سیرت۔ اس کائنات دے اندر بڑے بڑے لوگ ایسے آئے جو شکل و صورت دے اعتبار دے نال بڑے ہی حسین و جمیل سی، لیکن انہاں دی سیرت، انہاں دا کردار اتنا بلند نہیں سی کہ اس نو بعد اندر بھی یاد رکھیا جائے۔ اور اس کائنات دے اندر بڑے بڑے لوگ ایسے بھی آئے جنہ دی سیرت، کردار اور اخلاق بڑا ہی بہترین سی، لیکن شکل و صورت اعتبار دے نال اتنے حسین و جمیل اور خوبصورت نہیں سی۔ اس کائنات دے اندر واحد ہستی امام کائنات جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایسی ہے کہ جنہ دی صورت بھی اعلیٰ، اور مل کے بولو سیرت بھی، میرے محبوب دی صورت بھی اعلیٰ، میرے پیغمبر دی سیرت بھی اعلیٰ۔ صرف دو تین باتاں صورت دیاں اور چند باتاں سیرت دیاں عرض کرانگا، تو آڈے اور شاہ صاحب دے درمیان زیادہ دیر حائل نہیں رہوانگا۔ بڑی توجہ دنال باتا سماعت فرمانا۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی صورت دیاں پہلے باتا کریے۔ آپ دی صورت دے متعلق دیوان حسان دے اندر شاعر نے عربی الفاظ دے اندر کمال موتی پرو چھڑے۔ میرے پیغمبر دا حسن، میرے پیغمبر دا جمال، میرے پیغمبر دا چہرہ مبارک اور اس دی خوبصورتی اس انداز نال بیان کردے نے۔ توجہ فرمانا، میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب نو دیکھنے والا دیکھ دے آپ دا حسن دیکھے آپ دا جمال دیکھے تو تڑپ کر کے کہنے لگا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان میرے نبی دا چہرہ مبارک دیکھ دینے دیکھ کر کے میرے پیغمبر دا حسن بیان کر دینے میرے پیغمبر دا جمال بیان کر دینے فرماندے نے محبوب جی اللہ پاک نے تو انہوں اتنا سونا بنایا اتنا خوبصورت بنایا تو ہڈے ورگا سونا تے تو ہڈے ورگا حسین میری آنکھ نے اور کوئی دیکھیا بھی نہیں ہے محبوب جی میری آنکھ ویکے بھی کیویں تو ہڈے ورگا سونا اللہ پاک نے اور کوئی بنایا بھی نہیں ہے محبوب جی اللہ پاک نے تو انہوں اتنا سونا بنایا اتنا خوبصورت بنایا منو حسان نو انج پیا لگدا ہے محبوب جی تسی فرمان دے گے تو انہوں تواڈے رب بنان دے گے تسی کہیں دے گے اللہ پاک اگے فرمان دے گے تو انہوں تواڈے رب بنان دے گے میرے محبوب دی صورت بھی اللہ میرے پیغمبر دی سیرت بھی اللہ حضرات گرامی کتنی صورت میرے پیغمبر دی اللہ کتنے لوگ ایسے نے جنہ میرے محبوب دے کولو قرآن سنے کلمہ پڑھ کے میرے پیغمبر دے غلام بن گئے کئی ایسے بھی سی میرے محبوب دا فرمان سن دینے کلمہ پڑھ کے میرے پیغمبر دے غلام بن جان دینے کتنے لوگ ایسے بھی آئے جنہ میرے پیغمبر دا اخلاق دے کے آؤ کلمہ پڑھ کے میرے پیغمبر دے غلام بن گئے کتنے لوگ ایسے بھی سی جنہ میرے پیغمبر دے معجزات دے کے انگلان دے اندروں پانی دا چلنا دے کے آؤ کلمہ پڑھ کے میرے پیغمبر دے غلام بن جان دینے لیکن کئی ایسے بھی نے جنہ ابھی قرآن بھی نہیں سنے آؤ ابھی میرے پیغمبر دیا حدیثاں بھی نہیں سنی آؤ ابھی میرے پیغمبر نو نماز پڑھ دیا بھی نہیں دیکھے آؤ ابھی میرے پیغمبر دی تقریر بھی نہیں سنی ابھی میرے پیغمبر دے معجزات بھی نہیں دیکھے صرف میرے پیغمبر دا چہرہ دیکھ دینے چہرہ اتنا سونا لگدا ہے کلمہ پڑھ کے میرے محمد دے غلام بن جان دینے صلی اللہ علیہ وسلم ان آنے والیاں دے اندر ایک عبداللہ بن سلام نے رضی اللہ تعالیٰ نو جو یہودیاں دے بہت بڑے عالم نے فرماندے نے لوگو کلمہ تے میں پڑھنا نہیں مسلمان تے میں ہونا نہیں لیکن زیارت کرن دے اندر کوئی حرج بھی نہیں ہے میں جاننا وہاں جا کر کے دیدار کرنا وہاں میرے پیغمبر دی محفل پاک اندر آئے ابھی پہلا دن نے میرے پیغمبر دا مدینہ پاک دے اندر لوگ آ رہے نے زیارتاں کر رہے نے حضرت عبداللہ بن سلام میرے پیغمبر دی محفل پاک اندر آندے نے آ کر کے میرے پیغمبر دا چہرہ مبارک دیکھ دینے فرماندے نے لیسا بی وجہ کذاب اتنے سونے چہرے والا اتنی سونی صورت والا انسان کبھی جھوٹا نہیں ہو سکتا حضرات گرامی ابھی صرف میرے پیغمبر دی صورت دیکھی ہے کلمہ پڑھ دینے میرے پیغمبر دے غلام بن جان دینے کیوں میرے پیغمبر دی صورت بھی اللہ بولو میرے پیغمبر دی سیرت بھی میرے پیغمبر دی سیرت بھی اللہ حضرات گرامی ایک بات صورت دی اور کر کے چند باتاں سیرت دیاں کرانگا حضرت جابر رضی اللہ تعالیٰ نو رات دا ٹائم ہے
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک دیکھ دینے ادھر سرکار دا چہرہ نا کیسا حسین چہرہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چہرے وال بھی دیکھ دینے نال 14ویں رات دا چن بڑی آب و تاب دے نال چمک رہے ہیں کدی میرے پیغمبر دا چہرہ دیکھ دینے کدی 14ویں رات دے چن وال دیکھ دینے فرمان دے میرے دل اندر خیال آیا جابر اج فیصلہ کریے 14ویں رات دا چن سونا یا میرے پیغمبر دا چہرہ سونا فرمان دے کدی میں سرکار دے چہرے وال وینا وا کدی 14ویں رات دے چن وال وینا وا بار بار وینا وار وار وینا جابر پھر تسی کی فیصلہ کیتا کس نتیجے تے پہنچے جابر فرماندے نے لوگوں بار بار چن وال ویکھن تو بعد نبی پاک دے چہرے وال ویکھن تو بعد میں اس نتیجے تے پہنچے 14ویں رات دا چن وی مل کر کے بولو میرے پیغمبر دے چہرے دے حسن دا مقابلہ کر سکدا نہیں کر سکدا تاں میری جماعت دے بزرگ تڑپے کمال دی گل کر دیتی فرماندے نے روایت کریندا ہے جابر سہارا ایک رات ڈٹھا میں محمد پیارا صلی اللہ علیہ وسلم چنوں 14ویں کوئی ستارہ میں دعا نو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم دے سے آیا میرے محمد دا چہرہ سونا نظر آیا صلی اللہ علیہ وسلم حضرات گرامی صورت بھی آلہ میرے پیغمبر دی سیرت بھی آلہ اگر میں صورت دیاں باتاں کراؤں بات طویل ہو جائے گی بات لمبی ہو جائے گی اور 2-4 باتاں سیرت دیا کریے بات اختصار وال لے کر کے آواں سرگودہ والے ہو سیرت کردار نو کیا جاندہ ہے سیرت حالات زندگی نو کیا جاندہ ہے سیرت پیغمبر دے اخلاق نو کیا جاندہ ہے آج کسی دے کولوں کسی دی سیرت پوچھ نہیں ہے کسی کولوں پوچھن دی بجائے ساریا تو پہلے ان دے کروں جا کر کے پوچھو کیونکہ بیوی نالو زیادہ کوئی بندے دا کردار نہیں اور جاندہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیا ازواج میرے پیغمبر دی سیرت بیان کر دیا میں میرے پیغمبر دا کردار بیان کر دیا میں حضرات گرامی میرے محبوب نے فرمایا خیرکم لی اہلی وانا خیرکم لی اہلی لوگوں تو آڑے اندر او چنگا نہیں ہے جڑا بار تے چنگا ہوئے لیکن کر دے اندر ان دا خلاق چنگا نہ ہوئے کر دے اندر ان دا معاملہ چنگا نہ ہوئے آج جناب لوگ بار تے بڑیاں مٹھیاں گلنا کر دینے کر جا کر کے پوچھئے تے کہندے باجی تو آڑے نال چنگے نے کر معاملہ چنگا نہیں ہے قربان جاواں اپنے پیغمبر دی سیرت ہو اپنے پیغمبر دے کردار تو میرے پیغمبر دی زوجہ محترمہ امی جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھن والے پوچھے امی جی آمینہ دلال دی عظمت آمینہ دلال دی شان آمینہ دلال دا مقام بیان کرو تے صحیح نہ آپ دی سیرت کیے آپ دا کردار کیے میری ماں عائشہ نے جڑا جواب دیتا اللہ دی قسم سونے دے پانی نہ لکھیے سونے دی قیمت اندر بھی اضافہ ہو جائے گا میری ماں فرماندیاں نے میرے کل پیغمبر دا کردار پوچھن والے ہو میرے کل پیغمبر دی سیرت پوچھن والے ہو کان خلق القرآن جاؤ قرآن پڑھو نا قرآن پاک دا مطالعہ کرو سارا قرآن اللہ نے میرے محمد دا اخلاق بنا چھڑے آئے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈنا گئے تو ڈھونڈو قرآن کے پاروں میں جبریل امی بولے اور صدرہ کے مکی بولے آقا میں نے تجھ سا نہ کوئی دیکھا لاکھوں میں ہزاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا
کو میرے ڈھونڈنا ہے تو ڈھونڈو قرآن کے پاروں میں اللہ نے امت کی بخشش کا کیا وعدہ اللہ نے امت کی بخشش کا کیا وعدہ محبوب کو جب دیکھا روتے ہوئے غاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں میری ماں عائشہ فرماندی ہیں لوگوں اگر پیغمبر دی سیرت پیغمبر دا کردار دیکھنا چاہتے جے قرآن پڑھنا سارا قرآن اللہ نے میرے پیغمبر دی سیرت بنا چڑھے حضرات پھر کیوں نہ کہاں تسی بھی پیار نہ لاکو سورت بھی اللہ مل کر کے بولو میرے نبی دی سیرت بھی میرے محبوب دی سیرت بھی اللہ حضرات آج کسے دا اخلاق پوچھنا ہوئے آج کسے دا کردار پوچھنا ہوئے ان دے ملازم دے کولوں جا کر کے پوچھو آج دے ملازم کہیں دے نے باجی آجی صاحب تو آڈے نال چنگے نے ساڑے نال تینہ دا سلوکی چنگا نہیں کتے مار دینے کتے گالاں کٹ دینے کتے ڈانٹ دینے ان جنج دیاں گلاں کر دینے اگر سانو غربتان دیاں مجبوری نہ گون 2 منٹ بھی اسی انہ دنال نہیں گزار سکتے ہوئے حضرات میرے پیغمبر دا اخلاق کیے ہوئے میرے پیغمبر دا کردار کیے ہوئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کی تھی میں بالکل چھوٹا جیا سی میری ماں نے منو حضور دیا خدمتاں واسطے وقف کر دیتا ہوئے میں 10 سال نبی پاک دیا خدمتاں کرنا ہوا فرماندے نے انہا 10 سالوں دے اندر کدی ایک مرتبہ بھی منو محمد نے ڈانٹے آ نہیں ہے صلی اللہ علیہ وسلم کدی چڑکے آ نہیں ہے فرماندے میرے کو غلطی ہو جاندی ہو منو اپنی غلطی دا احساس نبی پاک دے غصے تو نہ ہوندا بلکہ نبی پاک دی مسکراہٹ تو ہوندا فرماندے ایک دن میں بچہ سی بچپن دے لحاظ دے نال بار نبی پاک نے کسی کام واسطے پہ جیا میں بچے اندر کھیلن اندر مصروف ہو گیا نبی پاک تلاش کر دے میرے پیچھے آگے آپ نے اپنا ہاتھ مبارک میری گردن تے رکھیا فرماندے میں سمجھ گیا کہ سرکار آگے نے فرماندے میں مڑ کے ویکن تو پہلے ڈر رہا سی کہ نبی پاک منو ڈانٹن گے نبی پاک منو چڑکن گے آکن گے انس تینو ادھر تے نہیں سی پہ جیا تینو تو ادھر پہ جیا سی فرماندے میں ڈر دیاں جدو مڑ کر کے وینا وا نبی پاک ڈانٹ دے نہیں نے بلکہ میرے محمد مسکرا رہے ہندے نے صلی اللہ علیہ وسلم سورت بھی اللہ بولو میرے پیغمبر دی سیرت بھی میرے پیغمبر دی سیرت بھی اللہ حضرات گرامی آخری بات توجہ دلال سماعت فرمان دے جانا کتنی میرے پیغمبر دی سیرت اللہ کتنا میرے پیغمبر دا کردار اللہ ایک بندہ نوا کلمہ پڑھ دے میرے پیغمبر دی محفل پاک اندر آ جاندے آ کر کے میرے پیغمبر نو کہندا ہے اللہ دے پیغمبر ایزن لی بزنا منو زنا دیاں اجازتاں دے دیو انہیں میرے پیغمبر دی پاک محفل دی اندر جو اتنے ناپاک جرم دیاں باتاں کیتیاں میرے پیغمبر دے یار انہوں ڈانٹن لگ پہندے نے انہوں چڑکن لگ پہندے نے ان دی طرف میرے پیغمبر دے یار آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھے کہ قریبے کے صحابہ انہوں ڈانٹن لگ پہنو قریبے کے صحابہ انہوں مارن لگ پہنو صحابہ کرام نے بڑا تعجب کیتا اللہ دے بندے تے سرکار دی پاک محفل کیویں دا سوال کرنا ہے ایتو تے لوگ جنت دیاں راواں تلاش کر دینے ایتے آ کے تے لوگ نجات دے نسخے پوچھ دینے
تو نبی پاک دے کولو زنا دیاں اجازتاں لے رہے ہیں. میرے نبی فرماندے نے میرے صحابہ انہوں ڈانٹیا جے نہ انہوں چھڑکیا جے نہ بلکہ تسی تھوڑے پیچھے ہو جاؤ انہوں تھوڑا میرے قریب کر دو. نبی پاک نے اپنے قریب کر لے آؤ. قریب کر کے نبی پاک فرماندے نے میرے کولو اتنے گنونے عمل دیا اجازتاں لین والے آؤ. ایک سوال دا جواب منوں دینا جیڑیاں اجازتاں کسے واسطے پیا منگنا ہے. اگر تیرے گھر اندر آ کر کے کوئی برا عمل کرے دس تو گوارا کریں گا یا نہیں کریں گا؟ تیری غیرت گوارا کرے گی یا نہیں کرے گی؟ نبی پاک دے سمجھان دا انداز اتنا پیارا ہے. نبی پاک فرماندے نے دس اگر کوئی تیری والدہ نال اے والا گندا عمل کرے تیری غیرت گوارا کرے گی یا نہیں کرے گی؟ کہنے لگا محبوب جی بالکل نہیں کرے گی. نبی پاک فرماندے نے اگر کوئی تیری ہمشیرہ دنالے والا برا عمل کرے دس تیری غیرت گوارا کرے گی یا نہیں کرے گی؟ کہنے لگا محبوب جی بالکل نہیں کرے گی. نبی پاک نے جتنے مقدس رشتے نے جتنے محرم رشتے نے سارے دے سارے میرے پیغمبر گنوان دے جا رہے نے انہوں مسئلہ سمجھان دے جا رہے. اور نوجوانوں میں بھی توانو ایک غیرت دا تے حیات دا پیغام دینا چاہنا ہوا. سیرت دا بیان سننا صرف کنہ دے چسکیاں دا نام نہیں ہے. سیرت دے بیان سنن تے سنان دا مقصد ہے. آج ساڑیاں زندگیاں تبدیل ہو جان لوگوں اللہ دا واسطہ دے کر کے کہنا ہوا. میرے استاد محترم بیان کیتا کر دینے اے بے حیائی دے جتنے معاملات نے اے جتنیاں زنا دیاں گاتا نے اے جتنے گناہ نے نا اے قرض ہویا کر دینے. آج قرض لے رہے جے کل قرض دینا پوے گا. میرا پھر اپنی سوچ نو پاک کرو نا اپنے تخیلات نو پاک کرو نا اپنے جناب موبائل نو پاک کیجئے موبائل دی میمری نو پاک کیجئے. آج بڑے فخر دے نال نوجوان کہندا میرے موبائل دی اندر فلان دی بچی دا نمبر ہے میرے موبائل دے اندر فلان دی ہمشیرہ دا نمبر ہے. نام میرا ویر میں اللہ دا واسطہ دے کر کے کہنا چاہنا میرے پیغمبر دی سیرت دا تیرے رنگ چڑھنا چاہیے. انج دے گناہاں دے کولوں توبہ کر کے جاؤ. اج لوکاں تے فخر کرنا ہے او ویلا بھی آ سکدا ہے کہ کوئی اور فخر کر کے آ کے کہ میرے موبائل اندر بھی فلان دی ہمشیرہ دا نمبر ہے. میرا ویر نے میرے پیغمبر دی سیرت دیکھی میرے پیغمبر دا کردار دیکھے آپ فرماندے نے کیا تیرے گھر دے اندر آ کر کے کوئی اے والا تیری پھپھو نال تیری خالہ نال تیری ہمشیرہ نال تیری بیوی نال جتنے مقدس رشتے نے سارے میرے پیغمبر نے گنوا دیتے نے. میرے نبی فرماندے نے تیرے گھر اندر کوئی عمل کرے دس تو گوارا کریں گا یا نہیں کریں گا؟ کہنے لگا محبوب جی میں بالکل گوارا نہیں کراں گا. انہیں انج کرو میرے لیے ہدایت دی دعا کر دو. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ان دے واسطے ہدایت دی دعا کیتی ہے اے میرے اللہ ان گناہاں تو پاک کر دے ان دی نظر اندر حیات پیدا کر. حضرات گرامی میرے پیغمبر دے کردار دا نتیجہ میرے پیغمبر دے اخلاق دے نال سمجھان دا نتیجہ میرے پیغمبر دا تبلیغ دا اتنا پیارا انداز. حضرات اتھے کو جملہ عرض کر کے اجازت چاہواں گا برے بندے نو برا برا کہہ کے اپنے تو دور نہ کر دیا کرو. کسے نو برا کہہ کے دور کرنا کمال والی بات نہیں ہے. کمال تے اس بات دا نام ہے کوئی برا تیرے قریب آئے تو ان دی اصلاح کریں تے او جنت دیاں راواں تے چلن والا بن جائے. میرے نبی نے ان دی اصلاح کر دیتی ہے. کہندہ محبوب جی میرے لیے دعا کرو. میرے نبی دی دعا دا نتیجہ میرے پیغمبر دے کردار تے میرے پیغمبر دی سیرت دا نتیجہ. صحابہ فرماندے نے مدینے دیا گلیاں دے اندر اے بندہ چلیا کردہ نا خواتین بھی گلیاں دے اندروں گزر دیاں نے جیڑا کل زنا دیاں اجازتاں پہ منگدا سی آج آنکھ اٹھا کر کے کسے غیر
مارم ول ویکھنا بھی گوارا نہیں کردا کیوں انہوں میرے نبی دی سیرت سمجھ آ گئی ہے مل کر کے بولو صورت بھی اعلیٰ میرے نبی دی سیرت بھی باتاں تو بہت طویل نے لیکن میں اسی بات اکتفا کرنا اللہ سانو صحیح معنی اندر اپنے آپ نو نبی پاک دی سیرت دے اندر رنگن دی توفیق عطا فرمائے